لو جی، ایہہ چیک کرو، اسی کی چیز لے آئے آں۔ ایہہ دیکھو، تسی سوچدے ہووو گے وی ایہہ کی آ گیا۔ پہلاں کر لئیے ویڈیو دا آغاز تے فیر اس توں بعد جو ہے نا تہاڈے نال ملاقات کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم و شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ کر، کبھی دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں دسن لگا ساں، دیکھیا کہ ایہہ کی چیز ہوئے گی۔ ایہہ تے سارا 100 فوڈ دا سامان تے ایہہ وا دانا۔ ایہہ چیک کرو، ایہہ تروڑا بھریا جیہڑا دانا ہے، ایہہ ساریاں رنگ برنگی چیزاں نکل رہیاں۔ تے جناب عالی، ایہدے وچ جیہڑا نا دانا مکس ہویا کڈھاں گا۔ ایہہ تسی دیکھو کہ وی کیسا کیسا سامان نکل رہیا، الحمدللہ۔ ایہہ چیک کرو تسی، ایہہ کوئی میں کیہا تقریباً نہ نہ کردیاں وی نا 14-15 قسم دا دانا ہے میرے خیال دے مطابق۔ دو، چار، چھ، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13۔ 13 قسم دا جناب عالی ایہہ دانا ہے، چیک کرو تسی۔ 13 قسم دا دانا، ایہنوں اسی سارا اسی مکس کراں گے۔ ایہہ بٹ صاحب جیہڑے نیں تک لو، پورے بھاراں دے نال جیہڑا نا اس دانے نوں، ایہہ ساری سورج مکھی ہے، چیک کرو۔ ایہہ تکو ڈھیر لگیا جی سورج مکھی دا، تسی مطلب سمجھو تھوڑی ڈھیر لگے، ڈھیر او ڈھیر ہے سورج مکھی۔ ایہہ تکو بٹ صاحب ہن مکس کرن گے ایہدے وچ۔ ایہہ اسی پائی ہے یلو کنگنی، ٹھیک ہے۔ نال نال میں تہانوں ساری دسدا جاواں گا وی کی کی چیز ہے۔ اس توں بعد جناب عالی ایہہ کی ہے جی؟ ایہہ اوہنوں کی کہندے نیں یار، ایہنوں کی کہندے نیں؟ جوار۔ ایہہ ہے جی جوار۔ ایہدے دو قسماں جوار ہوندا ہے، اک پیلا ہوندا ہے، اک سوہا ہوندا ہے۔ کسے ٹائم مکس کر دیندے نیں، کسے ٹائم اکو ہی پا چھوڑدے نیں، پیلا جوار ہے۔ ایہہ آ گئی جے مونجی۔ لو جی، ایہہ مونجی آ گئی۔ ہر شے تہانوں دساں گا وی کی کی ہے۔ ایہہ مونجی جے، ایہہ جناب ایہدے چ باجرا جے، باجرا۔ ایہہ آ گیا جی ساڈا لال چینا۔ چینا وی ہوندا دو قسم دا، اک پیلا ہوندا، اک سرخ ہوندا ہے۔ ایہہ سرخ ذرا خوبصورتی دیندا ہے۔ ایہہ تکو، ایہہ ساڈا چینا ہو گیا۔ لال چینا۔ ایہہ آ گئی بھنگ۔ بھنگ تے سمجھدے ہی آ تسی، ایہہ آ گئی جے بھنگ۔ ایہہ جناب عالی آ گئی بھنگ۔ ایہہ وی بڑی اچھی چیز ہے بھنگ جیہڑی ہے نا، ایہہ بڑی اچھی چیز ہے، یقین مان لو۔ تے ایہہ آ گیا جناب السی۔ ایہہ بڑی گرم ہوندی ہے، تہانوں پتہ ہی ہوئے گا، بڑی گرم ہوندی ہے۔ اس توں بعد ایہہ آ گئی جے مونجی۔ مونجی اگے وی پائی ہے، فیر مونجی۔ اوہ جوی سی۔ ایہہ مونجی، ایہہ وی اودے آ رہی ہوندی ہے۔ جوی اور مونجی تھوڑا تھوڑا فرق ہوندا ہے۔ اوہ مونجی سی یا جوی ہے؟ ایہہ لو جی، آ گیا جوی۔ ٹھیک ہے دوستو، ایہہ چیک کرو۔ ہن ایہہ آ گئی سب توں بہترین اور مہنگی آئٹم، کنیری سیڈ۔ ایہہ جے کنیری، ایہہ چیک کرو، بڑی مہنگی آئٹم ہے، ایہہ وی بڑی گرم ہوندی ہے۔ کنیری سیڈ وی پے گئی ہے۔ ہن بٹ صاحب کھولن لگے جے چینا، جیہڑا تہانوں دسیا جی نا، چینا دو قسم دا ہوندا ہے۔ ایہہ چینا جے، یلو چینا جیہڑا ہے، ایہہ چینا وچ تے پایا گیا۔ بس شاپر سارے سائیڈ تے رکھو، تے میں وچ رکھاں گا دوبارہ گند پاؤن واسطے۔ ایہہ لو جی جناب عالی، قرطم۔ قرطم، اوہدے والے مینوں اک بندے نے آکھیا کہ تسی دانا دانا لگے رہندے ہو، تسی کدی ناں نہیں لئی دا، مطلب ہے تہانوں ناں ہی نہیں آندے ایہناں دے، تسی خالی لے کے آ جاندے ہو۔ میں کہیا نہ، مینوں 5 سال ہو گئے دانا پاؤندیاں، اوہنوں ہر شے دا پتہ اے۔ ایہہ آخری فائنل ٹچ اے گندم۔ گندم اگے وی لے گئے۔ ہیں؟ اوہ تے 100 فوڈ واسطے لیندی آ۔ ایہہ گندم لے اینڈ تے آئی اے۔ دیکھ لے جناب عالی، ایہہ کنا، 14، 13 قسم دا؟ 13، 13۔ 13 قسم دا دانا جے ماشاءاللہ۔ تے تہانوں ہر اک چیز دا نام وی دسیا اے۔ تے ایہہ ہن بٹ صاحب ایہنوں کرن گے مکس، تے فیر تہانوں پتہ لگسی کہ بھئی ایہہ کی چیز بن گئی اے۔ اللہ پاک بٹ صاحب نوں صحت زندگی دے دے۔ تے بٹ صاحب جیہڑے نا ساڈا بڑا ساتھ دیندے نیں، یقین مان لو۔ تے ایہہ تکو۔ ایہہ لو جی، دیکھو تسی سارے۔ ایہہ دیکھو، ماشاءاللہ۔ تکیا کیڈا خوبصورت لگدا اے دانا۔ ایہہ چیک کرو تسی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیکھو تسی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، دانا ہی دانا۔ تک لو، ایہہ جے پرندیاں دی سیوا۔ ایہہ ہن بٹ صاحب ایہنوں کرن گے، تک لو، چنگی طرح مکس اک جان کرن گے انشاءاللہ تعالیٰ۔ تے تہانوں اسی دسنے آں کہ بھئی ایہہ دیکھ لو، ایہہ not easy اے۔ تسی سوچدے ہو کہ بھئی لو جی، ایوں آیا دانا پاس نا، اسی اک دانا بنیا وی لبھدا ایہناں دکاناں توں، پر اوہ دانا جیہڑا نا ساڈے پسند دا، ساڈے معیار دا نہیں ہوندا، کیونکہ اوہدے وچ جیہڑیاں مہنگیاں آئٹماں اوہناں نے گھٹ پائیاں ہوندیاں، جیہڑیاں سستیاں چیزاں نوں زیادہ پائیاں ہوندیاں۔ ایہہ تہاڈے سامنے تک لو، ہر شے اسی اپنے حساب نال، اپنی مقدار دے حساب نال جیہڑی جیہڑی لینی اے، اوہ اساں لے کے تے اسی ایہدے وچ مکس کر کے تے آپے مکس کر رہے آں، محنت کر رہے آں۔ تے اسی بنیا بنایا وی لے سکنے آں، اوہ سانوں سستا پیندا جے، ایہہ مہنگا پیندا بڑا، پر اسی الحمدللہ چیز رکھی اے، شوق کرنے آں تے شاید رب سانوں ایہناں دے صدقے ہی دے رہیا تے اسی ایہناں نوں اچھا فوڈ دینے آں تے بہترین کوالٹی والا صاف کروا کے۔ ایہہ تک لو، اوہ تے دانا نا، ایہہ ایہناں دے 100 فوڈ دیاں دالاں لے کے آئے آں۔ ٹھیک اے، ایہہ وی تہانوں دسنے آں۔ تے ایہہ تے خیر میں ایتکی ساریاں مکس کروا لیاں۔ تے پر تہانوں دساں گے ایہدے وچ کیہڑی کیہڑی دال پئی اے۔ ایہدے وچ خالی اک چیز گھٹ اے، مکئی۔ تے باقی بٹ صاحب آہندے نیں کہ تسی ہن لے آؤ اوہ برتن جیہدے وچ سٹیے ایہنوں، تے اوہ میں لے آندے آں بول وی، تے تہانوں پا کے دسنے آں۔ تسی تھوڑا جیہا ویٹ کرو۔ لو جی، چیک کرو بٹ صاحب دا طریقہ۔ بٹ صاحب کنے ٹارزن بن جاندے قسمے دی۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ بٹ صاحب، اجے کجھ گڑبڑ ہوئی گئی۔ نہیں۔ ہیں؟ کجھ نہیں ہوندا۔ لو جی، بٹ صاحب جیہڑے نا، ایہہ لو، بٹ صاحب نے چادر ساری فولڈ کر کے اوہدے وچ پا چھڈی اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ رمی ساڈی، اوہ تکو بٹ صاحب۔ چادر صحیح نہیں، چادر پاٹی اے اگوں پچھوں۔ ایہہ اوہ کوئی سوراخ شراخ ہو گیا ہونا۔ تاکہ مینوں لگدا ڈرمی فل ہو جائے گی۔ ہاں؟ مینوں شک پے رہیا یا نہیں؟ لاؤ نا تھوڑی ڈرمی۔ چادر ہی نے پھسا لئی اے۔ آہو۔ لو جی، اج لگدا کوئی تھوڑا جیہا کم گڑبڑ ہو گیا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ چادر پھس گئی اے۔ اچھا، چادر ساری وچ اڑ گئی اے نا۔ اوہ ٹوٹ نہیں جاندی۔ بند کرو۔ لو جی، کم بڑا پھس گیا سی تھلے چادر دا، تے فیر اساں تھوڑا جیہا جیہڑا نا اوہنوں چادر سی وڈی۔ ہاں، تے اوہ چادر جیہڑی اے نا ساری ڈرمی دے اندر ٹر گئی سی، تے باجرا اپر تے چادر تھلے۔ فیر اساں تھوڑا جیہا اوہنوں ایڈجسٹ کیتا، جد تک ہن مٹھی مٹھی چادر باہر دی آندی اے۔ تے ایہہ بٹ صاحب دیاں فنکاریاں ساریاں۔ اللہ خیر ہی کرے، اج دیکھتے ہیں کیا ہوندا اے۔ بس ہونا کی اے؟ نکل آئی اے؟ اوئے ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بٹ صاحب نے چادر باہر کڈھ لئی اے۔ تے ماشاءاللہ، ڈرمی تھوڑی ہن لا لے، ڈنگی کر اے۔ ہاں جی۔ مینوں لگدا فل ہو گئی۔ پچھلی وار گھٹ دتا سی نا؟ باجرا گھٹ پایا سی۔ ایتکی پچھلی وار فل نہیں سی ہوئی۔ نہ۔ لو جی، ماشاءاللہ، ساڈی ڈرمی تک لو۔ اسی جیہڑا باجرے دا اندازہ رکھیا نا کہ ساڈی ڈرمی، اسی ہن آرڈر دے آؤنے آں، کیونکہ سانوں پتہ ہے کہ بھئی باجرا کتنا ہوندا دانا۔ پچھلی وار دال آیا سی۔ اسی کنی مقدار، پر بٹ پچھلی وار اوہ کوئی نہیں سی نا، وچ اک چیز وی ہے۔ کے؟ مونجی تے جوی کوئی نہیں سی، دیکھو ختم ہوئی سی۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ، کتنا اچھا اور بہترین دانا ماشاءاللہ تیار ہو گیا۔ الحمدللہ، ایہہ ہن مہینہ ساڈا نکل جائے گا سکون نال۔ تے ہن اسی دوآ تہانوں پروجیکٹ دسنے آں 100 فوڈ the. But جی، ایہنوں چھوڑ دیو۔ لو جی، ایہہ دیکھو، اسی ہن دانا تے رکھ چھوڑیا مکس کر کے ڈرمی چ۔ ہن ایہہ 100 فوڈ دی تیاری آ گئی ہے۔ ایہہ دیکھ لو، بٹ صاحب ساریاں دالاں دے انہاں دکھایا سن۔ ایہہ بٹ صاحب مکس کر رہے نیں۔ تے بٹ صاحب کول پچھنے آں، بٹ صاحب، ایہہ کے کر رہے ہو تے کیہڑی کیہڑی دال ایہدے وچ پائی؟ ایہدے چ پئی ہے جی چنیاں دی دال۔ اچھا۔ سفید چنے۔ ٹھیک ہو گیا۔ کالے چنے۔ ٹھیک ہو گیا۔ دیسی پوٹھی۔ ٹھیک ہے۔ چٹا لوبیا۔ اوکے کرو۔ تے ایہہ اوہدے نال دی نا نکی نکی دال ہوندی ہے، کالی تے سبز۔ ہاں، ایہہ میں زوم کر کے دکھانا۔ ٹھیک ہے۔ ایہہ نظر آندی پئی ہے۔ ایہہ تک لو جی، ایہہ دو دو دانے میں رکھے نیں۔ ایہہ۔ ٹھہر جو۔ ایہہ سبز ہے تے ایہہ کالی ہے۔ ایہہ دیکھو جی، ایہدا ناں نہیں سانوں آندا۔ ٹھیک ہے۔ بڑی اچھی اور بہترین دال ہے۔ جس طرح لوبیا ہوندا ہے نا، اونج ہی ہوندی ہے۔ ہاں۔ ایہہ باقی زوم وی تہانوں تھوڑا کر کے دکھا دینے آں۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، بٹ صاحب جیہڑے نیں اپنے محنت لگے نیں تے بٹ صاحب نے صحیح طریقے نال مکس کر دتیاں نیں۔ تے بٹ صاحب، کے کہو گے جیہڑے بندے انج ہی ٹڑکا کے دے چھوڑدے دانا شانا؟ کیہڑے، ایہہ دکاناں والے؟ نہیں، ایہہ جیہڑے لوکاں گھر شوقیہ رکھے۔ اوئے، بس چغلاں ماردے نیں۔ اینے اینے مہنگے جوڑے لائے لوکاں نے۔ ٹھیک ہے۔ اینا جیہا دانا پاندے سویرے جا کے۔ ایہی گل ہے بس۔ ایڈا جیہا۔ فروٹ پاندے جا کے، اک سیب لین گے تے اٹھ جوڑیاں نوں پان۔ ٹھیک ہے۔ آہدے سانوں دیندے ہی کجھ نہیں۔ جی ہاں، دیندے ہی کجھ نہیں۔ وی بندہ پچھے، دیندے کجھ نہیں، ویچ چھڈو فیر۔ ہاں۔ جے تسی انہوں کھوا نہ سکدے۔ ایہہ تے کھانا پینا مقدراں دی کھیڈ ہے، لینا دینا۔ تے ایہہ رب نے لکھ چھڑیا ہے جتھے لبھنا ہے۔ شاید اللہ پاک تہاڈے نظام انہاں پرندیاں نال وی چلائے۔ تے پرندیاں دا تے بڑا ثواب ہے جی، دانا دینا کوئی ضروری نہیں، تہانوں رزلٹ ہی دیون۔ شوق ہے نا، تے دیکھ لو، اسی شوق دی خاطر سارا کجھ کر رہے ہاں۔ سانوں کے پئے دیندے، تہاڈے سامنے دی گل ہے، کجھ وی نہیں دیندے، 5 سال ہو گئے۔ تے اسی انہاں نوں بہترین ماشاءاللہ دیکھ لو دے رہے ہاں۔ تے ایہہ تک لو بٹ صاحب جیہڑے نیں لگے نیں، ایہہ ماشاءاللہ تک لو بٹ صاحب نے بالٹی فل کر چھوڑی ہے۔ تے جناب عالی کے وی جیہڑا ہے، ایہہ دیکھ لو۔ اجے تے اساں مکئی لیا کے پانی ہے، کیونکہ مکئی دے وچ نہیں ہے۔ تے ایہہ ساڈا پتر وی آ گیا چھپ چھپ کر کے نا، ایہہ اوپر آ گیا جے، ایہہ مینوں وی ساہ لین دیندا۔ اوہ آپ کدھر آ گئے اوپر؟ محمد فیضان اوپر آیا۔ کیوں آئے ہو اوپر؟ اوپر کیوں آئے ہو؟ ہیں؟ تے بھائی ہونی اوپر آ گئے تے لو جی، دیکھ لو، اسی بالٹیاں فل کر لیاں۔ تے ایہہ جیہڑا نا سارے بھراواں واسطے پیغام ہے جنہاں نے شوقیہ برڈ رکھے نیں نا، سوچو برڈ کوئی دین گے۔ تے پانی آ گیا۔ ساڈے نبی پاک دی سنت ہے، برڈ رکھو، جانور رکھو، چلو نیچے چلو۔ رکھو۔ پر تسی جیہڑا زیادہ توں زیادہ خوراک دیو۔ باقی لینا دینا مقدراں دی کھیڈ ہے۔ تے ایہہ ویڈیو تہانوں پسند آندی ہے، اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو تے وائرل کر دیو اس ویڈیو نوں، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو اور کمنٹس کر کے ضرور دسیا کرو کہ وی جے تہانوں ساڈی ویڈیو کیسی لگی، اپنی رائے دا اظہار ضرور دیا کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات کا مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اور علی کو دیجیے اجازت۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ کیوں بٹ جی، کیا کہندے ہو؟ اوکے، اللہ حافظ۔ اوکے۔ میرا پتر وی آ گیا۔ ڈن کرو جی، ڈن کرو۔ ہاں جی، ڈن ہو گیا جی، اج توں بعد لو you ہو گیا جی۔